اللہ قال النبی صلی اللہ علیہ وسلم من ترک سنتی فلیس منی من تشبہ بقوم فہو منہ او کما قال سید الکونین فرمائے جس شخص نے جس میرے امتی نے جس میرے تے کلمہ پڑھنے والے امتی نے میں محمد دی سنت کو ترک کیتے او میرے وچوں نہیں. میں اللہ واسطے عرض کردا نبی تے نفی فرمائیے کہ او میرے وچوں نہیں جڑے منہ تے سنت نہیں. اور قیامت دے دن اللہ دی دربار ہو سی عدالت خداوندی اعمال نامے وزن تھی سے ووضع الکتاب فتر المشفقین مجرمین مشفقین. مجرم لوگ اس طرح نرسن چیخا بھروے سے یا ویلتنا ما لہذا الکتاب کاش یہ کیسی کتاب ہے لا یغادر صغیرا ولا کبیرا الا احصاها. چن چن کے اس یار نے چھوٹے بڑے گناہ گن کے وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا. میرے بندیا جو کچھ دنیا تے کیتا ہی اے تیرے سامنے ہاتھ. مسلمانوں کیڑی دربار ہو کون ذات ہو سی کسے بزرگ نے اپنا تخیل پیش کیا وہ دی خدا کے روبرو جب دل قیامت کا بابا ہوگا تو اس دن باپ بیٹی کا نہ بیٹا باپ کا ہوگا نہ ہمشیرہ برادر کی نہ زوجہ اپنے شوہر کی. وہ ایسا وقت ہوگا بھائی بھائی سے جدا ہو. یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ. جب اعمال نامے کھلسن نماز بھی موجود روزے بھی موجود حج بھی موجود صدقے بھی موجود خیرات قربانیاں عمرے موجود سخاوت موجود شریعت دا وقت مستحب بھی موجود مگر ایک کونے تے لکھا بھی ہے کہ اے امتی نبی دا سنت دا تارکھا ہی دے منہ تے سنت نہیں. ہر عبادت ہر عمل موجود ہے مگر سنت اللہ دے ہی پہلو خدا دے نبی دی کرسی ہو سی. حدیث چاندے نبی کرسی تے بحثن نہیں کرسی دے پیچھو امت دے فکر اٹھے کڑے ہو سن لے دے کڑے ہو سن. با وفا محمد کس قدر بے وفا مگر شہیدی اتو نو چٹ لکھے کرے حوصل ایک چٹتے لکھا کرے حوصل من ترک سنتی فلیس منی. دوسرے چٹ من تشبہ بقوم فہو منہم. اور میں تو ساری خدمت عرض پیا کردا خدا اپنے محبوب کو سچا کرے دی یا تہانوں سچا کر. یہ نبی دا فرمان سچے تے نبی نفی فرما چڈیے. اور تاری نماز ضبط روزہ ضبط حج ضبط زکات ضبط سخاوت ضبط قربانی ضبط 40 حج کیتی ضبط وہ تے اپنے غلامہ کو رات دن آزاد کروائے ضبط ساری زندگی دا عبادت ضبط
ایک شے دے پیچھے نبی دی سنت دا تارے کھاوے نبی جو نفی فرمائی بیٹے جو من ترک سنتی فلیس منی. ہن ہی داڑھی دی اہمیت کو تو آپ دیکھ لے کہ ہی دی اہمیت کس قدر ہے. جے اے نہیں تے نماز بھی قبول نہیں، جے اے نہیں تے آنکھ روزہ بھی قبول نہیں، جے تیرے منہ تے کو نہیں سخاوت بھی ضبط تھی گئی ہے. فرض جرم لے سی جہنم دا پاس دے کے جہنم بھیج چڑے. تو ای واسطے کوشش بیٹا کرے نا کہ مسلمان اساڈے منہ تے فال تے موجود ہیں پر یہ جے گندے غلیظ دور وچ ہے جڑے دور دے وچ جی غلاظت ذہن تے پئی ہے. صبح کرو لا شام تک کسائی نے وجود تے لوہے کو پھیر کے او وال ضائع کیتی پے. اے وال تیرے قیمتی ہے، اے او خدا پیدا کیتے جڑا خدا تیری ماں کو خدا پیدا کیتی کھڑے. اگر یہ وال محبوب دے خدا کو مقصود نہ ہو دے تیرے منہ تے اے وال پیدا نہ کرے. یہ یاری رب رسول ولی یاریاں سب خواریاں نہیں جنہ یاری لئی او ذات دے نال انہاں بدھ دیاں بیڑیاں تار جنہ منہ مڑا ادھر کولو او گئے نوہے جہان ماریاں جنہ کلمہ پڑھ کے عمل نہ کیتا انہاں جیتیاں بازیاں ہاریاں نہیں. پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ. اللہ دی قسم نماز پڑھنے والے نماز پڑھ کر مسجد چلے گئے بے نماز کا وقت ختم تھی گئے. چار پئی تو لتھے زمین پہ بیٹھے تیرے زمین پہ بے نماز لت رکھی آئی. بے نماز کا لت رکھن تے زمین دی دھار نکل زمین دی چیخ نکلتی ہے رڑ کٹتی ہے دی اللہ مہربانی فرما اے بد قسمت نمک حرام تیرا پتہ جے کو تو سڈے تے تیرے سر تے اے نہ آوے ہندے بلاوے تے کتے بھی دوڑ کی قدماں وچ جھکن حیوان بھی ہندے سڈ تے جھکن اللہ میاں ترندے پرندے بھی نے سڈ تے آون تیری ساری مخلوق ہندی آواز تے لبیک کہے جب تو ہی نمک حرام کو بلاوے اے تیرے سر تے نہ اٹھے. مولا میری غیرت گوارا نہیں کر سکتی میری پشت چلے میں کو حکم دیتا بلے فخسفنا بہی وبدارہ الارض جی میں قارون کو کھا گیا بھی ہی نمک حرام کو بھی ایویں کھا. بے نمازوں چودھریوں ملکوں خانوں قریشیوں پیروں مولویوں سردار سن لو میری ماں اور بہنوں بے نماز جس وقت زمین تے ٹوٹے اللہ دی قسم زمین دی دھار نکلی. اللہ فرمائے میری زمین ذرا ٹھہر جا میرے بندے کو چند قدم ٹرک جب زمین تے ٹر دے ساری خدائی اس قدر متنفر ہے کہ ساری خدائی اللہ دی دربار وچ دھار فریاد کیتی کھڑی ہے. کتے منہ پھیری کھڑن جنگل دے خنزیر منہ پھیری کھڑن حیوان منہ پھیری کھڑن سورج دی فریاد ہے ستارہ دی فریاد ہے آسمان دی دھار نکل گئی ہے. مولا مہربانی کر ہی کو گم کر اسا نہیں برداشت کر سکتے جب ساری خدائی متنفر تھی گئی ہے بے نماز کر. اور اللہ کریم نے حکم دیتے جبرائیل جی رب جاؤ اس بد نصیب کو اطلاع دو او بد نصیب بے نماز فلیطلب ربا سوائی ولیخرج من الارض ومن تحت السماء. بد نصیبہ اللہ دا آڈر تھی گئی نکل کھڑا تھی جگہ تھی ون میں خدا دی خدائی بھی تو نکل ون میری زمین چھوڑے میرے آسمان دے تلو بھاگ ون میری ساری خدائی تے کل متنفر ہے
میری خدائی تے کو قبول نہیں کرتی، میری زمین تے رہن دے قابل نہیں، میری آسمان تے تلے رہن دے قابل نہیں۔ او بدقسمتوں یہ کافی ہی وے اگر کچھ غیور مسلمان ہی وے۔ اللہ فرمائے چخے تھی ول نکل ول وہ ہوں ویلے گھر وچوں بندہ اپنے پتر کو پیو کڈھے لے جڑے گھر دا پیو گھر والا پتر تے ناراض تھی ولی جڑے نوکر تے مالک ناراض تھی ویلے اجے چخے تھی نکل کھڑا تھی میرے اکھی دے کوئی تھا ناراض ہے میرے شہر تے قصب وچ واپس نہ آسے وے اللہ ناراض تھی کہ وے اللہ حکم دیتے نکل ولو میں خدا دی خدائی وہ کیڑی جائے کتاب نوجوانوں میرے سرداروں سن جب زمین دے اتے چلتا ہے نہیں نکل سکتا ہاتھ تھرم تھی کہ والوی ہوں دی خدائی وچ موجود ہوں دا رزق کھاوا ہوں اللہ فرمائے جبرائیل جیر وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ لهم قلوب لا يفقهون بها ولهم أعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها أولئك الأنعام بل هم أضل أولئك هم الغافلون۔ آنکھ دیتی کان دیتے دل دیتے وہ حیوان کتے دے مقابلے وچ انسان کو اکھ کان دل دیتے مگر ایکو انسانیت دا اکھ کان دل اکو حیوانیت دا اکھ کان دل۔ ہاں ہوں اپنے کن نال مالک دی آواز سنیے لبیک کی کرے چاہے مالک روٹی گھتے نہ گھتے پر مالک دی سد پہ سر جھکائی کڑی وہ او دیکھ کے مالک دا حیا کریں دی آنکھو آنکھو نا او دیکھ کے مالک دا حیا کریں دی او سن کے مالک دی آواز کو فکر کریں لے آنکھو سنی بھی کھڑی دیدہ بھی کھڑی فکر بھی کیتی کھڑے کے ساتھ میں کو کھڑا مریں دے میں آدھا وہ سردار بیٹھے مالک اپنا بیٹھے تے نوکر گزرے لیا عبد الرحمان دیدا کھڑے سندا دوجی سڑ تے بھی نہیں آیا سندا بھی کھڑے نال بھی کھڑے تریجی سڑ تے چوتھی سڑ تے تو ساسا جتی چاہ کی ہوندا بتھاڑ بھی کٹے سو دھکے دے کے کد بھی چھڑے سو مگر فیاض خدا تو قربان تھی یہ جی مہربان خدا ہی بھی رحیم خدا ہی بھی وہ اندر سڑ تے نہیں پیا دے پر تہاڈی روٹی بند نہیں کرے نا تو کو کچا تے ککھاں جھوپڑیاں وچوں نہیں کڈے نا تہاڈا پانی بھی بند نہیں کرے نا وقت انتظار بیٹھا کرے دے کہ بندہ تو آسے ہی کوٹھی کو بھی جڑے چھوڑا سے تے ترون دے کپڑے لہا گر سے روح کد گر سے کیوتی تیرے مردے کو بھگا ستے تھا تیرے کمرے وچ پھر میں تیری پوزیشن دیکھا تیرے گھر والے ہی مردے نال پیار کرے یا نہیں کرے جڑا مردہ تیرے جڑے کمرے وچ موجود ہو سی اللہ فرمائے رات کو تیری ماں بھی ڈر کر تیرے قریب نہ باسی تیری گھر والی تے کلاٹی کری ہو سی بچہ تے کل جدا ہو سن تیرا مردہ اکیلا بھی ہو سی تیرے نوکر غلام بھی تیرے نال مہر گوارا نہ کرے سن اللہ فرمائے قتل الانسان آنا انصاف آیا نہیں مارا جیو انتہا اج تیرے ہاتھ خالی ہے تیرے انگلیاں دا گوٹھا لہا گدنے تیرے سر دے ٹے تیرے سر دے ٹوپیاں تیرے سر دی تاج شہنشاہی اتار گدنے تیرے کھدر دی ٹیٹرون دے کرتے لہا گدنے تیرے وجود دے سلوارا لہا گدنے تے کو کھدر تے پرانے کپڑے بھی چھٹی کڑل ہن ہوں کوٹھی وچوں بھی آپ کھڑیا دل جلتی نال ہی کچھو وہ تیری کھائی کتنا کٹی کھڑن جگلا بھی چٹویا کھٹی کھڑے اللہ فرمائے حیا نہیں بھی آیا کوٹھی کیوں چھوڑی آنے وہ مال کتھی جڑے مال پیچھے جڑی کوٹھی پیچھے جڑی اولاد پیچھے اور جڑی جائیداد پیچھے میں اللہ دے ساری کو اہمیت نہ بھی دیتی اج تو جو میرے دربار چانا پہ خالی ہاتھ کڑے منہ نال پیا ہائے بلال فنادا بھائی اتو لڑ گئے کئی وپاری
کئی اپنی آپ بچا کر گئے، کئی کھیپ لٹا گئے ساتھ. اب سودا دست بدستی دا نہیں ملی رقم ادھاریے، یا گال فقیر دی یاد رکھے متوجہ یار ویسا. ان کے لوگ سر تے بہ کے آدھے بیٹھے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ. مسلمانوں اللہ دی قسم کر کے آبا اس وقت کوئی پرسان حال نہ تھی سی. الاعمال بالخواطر، تیری خاتمے دا دار مدار عمل تھی، سوچ گن کی ہو جائے عمل کی تھی. ہوئے لگ کاری سر تے بیٹھے ہوئے، ایک لفظ قرآن دا اثر نہ ہوا. جب دنیا تے ہوندا نہ برسے وہ اپنی کلام دا اثر نہ ہونے سی. جب تک زندگی وچ ہوندا نہ برسے وہ کلمہ اپنا نہ پڑھاندے سی. جب تک تو ہوندا زندگی وچ نہ برسے وہ اپنا رزق دی خیرات بھی تیرے حق وچ قبول نہ کرے سی. ساری دنیا دے پھوک جھاڑ کرنے والے ولید غوث کتب تیرے سر پہ کھڑ کے ہاتھ اٹھا کر ہوں غیور خدا نے اعلان کر دیتا ہے میرے کو اپنی ربوبیت دی قسم. ساری دنیا دے قاری، ساری دنیا دے علماء، مفسر، مفکر، محدث، ساری دنیا دے غوث دے کتب تیرے سر دے پہلو وچ کھڑے ہوئے تے آ کے دعائی دے ہاتھ کھڑے کرن. اللہ فرمائے جب زندگی وچ تو میرا نہ بنا، میرے سر دی پرواہ نہ بھی کیتی، میرے سر کو اہمیت نہ بھی دیتی. اللہ فرمائے سبحان اللہ. اللہ فرمان پلیت کو نہ وڑنے سا اکو نجس جرا نجس پلیتیا نال ہتنا نہیں، اکو کئی پلیتیا نال پر ہی اکو میں ہک کو چھوڑے سے ہر دنیا دی خلافت ون چاہیے سے اٹھاڑ نک لباس بھری کھڑے ناگا سن. اللہ فرمائے ہی پلیت کو گھر چنا واندے سو ٹٹیاں وچ تے لپا ملے سو، اکو ٹٹیاں وچ تے چھپا ملے سا، اکو کن کن پکڑ کے ٹٹی چ ڈھک ملے سا، پر نہ اپنے گھر وچ آوندے سا، نہ محمد دی مسجد نبوی وچ ون جاندے سا. واہ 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 زندہ واہ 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 تکبیر. نہیں آخو تھا ناراض نہ تھی سو ایک گل کی وجہ قربان تھی اس مومنہ بی بی صحابیہ تو آدھے 70 جوڑے موجود، ٹیٹرون دے وراتی جوڑے موجود، گھر والی دا 174 جوڑا موجود. میراسی دے پتر دی شادی تھی وے تے میری ماں ایک گھنٹے واسطے 40 جوڑا چاہیے. ایک منٹ دا جوڑا تبدیل کریں دیے دسے دیے کہ میں سیٹھ دی گھر والیا، چودھری دی گھر والیا، ملک دی گھر والیا، ایک لہندی پیے بیا پیدی پیے تو جنہوں خدا دی دربار دی حاضری دا وقت آولے بہانہ بڑائی کھڑے کیوے کرا پتر جو پلید کر سچن کبرے ہر وقت ٹٹی کرے لے پیشاب نماز کیوے پڑھا ہی بد نصیب کل پچھا ودے میری ماں میراسی کو خوش کرن دی خاطر تے ایک گھنٹے واسطے 40 جوڑا تبدیل پئی کرے نہیں تے جہاں رب پتر بھی دیتی کھڑی اے وجود دی تندرستی بھی دیتی کھڑے جنہ رزق گھر چ سا بھی کھڑی نما خرام اندے گھر دی حاضری دا ٹائم تھی نے ایک جوڑا نکال کے رکھ چا جڑے ویلے نماز دا ٹائم تھی نے پلیت جوڑے کل 69 جوڑا پا کے اندے در پہ حاضر تھی ول تے شکریہ ادا کر کے سجدے وچ سر جھک کے سبحان ربی الاعلی ہاتھ اٹھا کے اللہ میں تیری شکر گزار ہاں کہ یہ لوگ بھی ہیں جنہاں کو نے دھن دیتی نہ من دیتی نہ بچے دیتی نہ عزت دیتی نہ کپڑا دیتی پاور دا نہ اللہ میں کھاون دی روزی دیتی ہے. اللہ تیری ذات کا شکریہ ادا کر دے اتنا دیتی جو میں تیرے دربار وچ نویں کپڑے پا کے تیرے دیتی حاضر تھئی بیٹھی ہوں میری حاضری کو قبول کر میرے گھر والے دی کمائی وچ برکت فرما میرے بچہ کو نیک بنا اللہ میرا خاتمہ ایمان سے کرے میرے مال جان عزت حفاظت فرماوے مگر عقل مند مئی کو گلیات بے عقلاں دے نال ہی گل دا واسطہ بھی کوئی قربان تے صحابیہ بی بی تو
تھی وہ جڑی صحابیہ دے گھر وچ ایک چادر ہے پورا جوڑا کوئی نہیں نہ صحابی دا جوڑا ہے پورا نہ صحابیہ دا ہکا گھر وچ چادر ہے جس وقت نماز دا ٹائم تھی نے صحابیہ بی بی تدی لپیٹ کے ایک چنڈ وچ بہ ویندی ہے صحابی گھر دی چار دیواری تے تالا لگا کے چادر کو اوڑھ کے دوڑ ویندے سائیں دے پیچھے با جماعت نماز ادا کریں دے جب سویرے حضور سلام پھرے نل صحابی سلام تو بعد جلدی نال اٹھی کے جتی پیا پہ ہوندے میرے محمد جو پھر دل صحابی وینا پہ صحیح سوچی کہ خیر کو نہیں آج میں محمد خطبے کو دعا کو جڑا میرا صحابی چھوڑی ہوئے دے خیر کو نہیں صحابی ہی واسطے پیا دوڑ دے ورنہ میں آپ تدی لپیٹ باسا محمد دی روحانی بیٹی کو چادر دے ساتے ہو بی بی چادر اوڑھ کے خدا دا سجدہ ادا کرے مسلمانوں اللہ دی قسم کر کے ادا بی بی آدھا کئی عرصہ تک ہکا چادر رہ گئی ہے اس ذات تقوی کو دیکھ بی بیا نہ صحابی کہے صحابی دے سامنے شکوہ کیتے نہ بی بیا صحابیہ نے کہے سہری صحابیہ بی بیا دے سامنے شکوہ کیتے جو کہے کو آنکھوں سرے کپڑی کہونی ہی ڈر کنوں کہ کیوں جے کر آنکھوں میں طرف نروب تھی ونجے اللہ فرماوے کہ میری بندی تے میرے بندہ دے سامنے میرا شکوہ کیوں کیتا یہ ڈر بی بی تی صحابی کو یہ ڈر لگ گیا بس چپ کر کے ہی کی چادر اتنا بی بیا کل نماز کلا تھی نہیں نہ صحابی کل حضور دے پیچھے نماز کلا تھی نہیں اور ایک دن حضور اکرم صلی اللہ علیہ وسلم نگاہ رکھی بیٹھل صحابی ایک دن جلتی نال اٹھن لگے تے ایک بار ایک پیر قدم رکھے ایک اندر نبی جو پھر حضور اشارہ فرمائے ہی میرے صحابی کو حکم نے بہ جاؤ صحابی حکم دی تعمیر بہن لگے سوچس کے ہن باہر والا اندر پیر کی آنا اندر والا باہر کی آنا نبی دی حکم دی خلاف تھی نے یار نے تکلیف برداشت کی تھی پر اتھے جتے وچ بہ گئے نبی دی نگاہ اس صحابی دے چہرے تے حضور دے دل ہوندے اکھاں وچوں ایویں آنسو پیا وانجل جویں موسیٰ دھار بارش برسے صحابی روندا بیٹھے صحابی دے دل و دماغ ایک فکر پیدا تھی گئے اجنبی حکم نے سی کہ میرا صحابی میں محمد دی دعا کو چھوڑ کے پہلے کیوں ہے جے سجادہ دے خدا دا شکوہ جے نبی دے سامنے جھوٹ بولنا تے ایمان ضائع تھی تیسرے نمبر تے جے دیر کرے نہ تے گھر والی دی نماز کلا ان جہنم کانت مرصادا للطاغین لابثین فیہا ایک نماز کلا کر اسی جہنم جاسی ڈبی مل سی ایک ڈبی ایک غوطے 2.88 سال تک کھڑنا صحابی دے دل و دماغ دی فکر پیدا تھی گئے رو نڈال کیا میرے صحابی نے سب تو پہلے میرے سائیں نے سب تو پہلے اپنے صحابی کو قریب کی آپ نے فرمایا میرے صحابی خیر ہے میں محمد دی دعا کو چھوڑ کے جلتی نال کیوں روندے تربدا بیٹھے آدھے یا رسول اللہ ناراض نہ تھیو عرض کرے نا جے سچ بولے نا تے ایمان ضائع تھی جے سچ بولے نا تے خدا دا شکوا تھی نے جے کور مرے نا صحیح دے سامنے تے ایمان ضائع تھی حضور فرمائے میں حکم دیتے تیرے واسطے میرے رب دا کیا در قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم پھر صحابی کو ضرورت ہوئی آپ نے فرمایا میں حکم نے نہ حکم دیتا بھی یا رسول اللہ میرے گھر میں یہ چادر موجود ہے جڑی چادر کو اوڑھ کے صحیح دے پچھو نماز پڑھی بھی تمہاری بیٹی تڈی دی لپیٹ چار دیواری ایک کونے وچ بیٹھی ہے جندرا تالا لگا دوڑ کے ویسا آپ تڈی لپیٹ کے پاسا تیری بیٹی چادر لپیٹ کے خدا دی حاضری پیش خدا دا سجدہ ادا کرے آپ چادری سدی دی میری ماں آزاد ماں بے نماز ماں اپنے واسطے عذاب بننے والی ماں دنیا تی کیا سمجھ رکھے میری ماں کیا کل تیرا ای پتر اے گھر اے چمکیلے تیرے برتن تیرے نال وفا نہ
اللہ دی قسم کر کے آخو اجڑ تیرا جنازہ راستے تے ودا ہو سی نماز تیری قبر پہلے پہنچی کری ہو جنازہ تیرا راستے تے ودا ہو سی روزہ پہلے قبر پہنچ گیا جنازہ تیرا اجڑ ودا ہو سی زکات قبر پہلے پہنچی زکات اجڑ تینا جنازہ تیرا ودا ہو سی تلاوت قرآن قبر پہ ہی واسطے سید الکونین نے اپنی بیٹی فاطمہ الزہرا کا ہاتھ پکڑے فرمایا میری بیٹی سیدہ خیال کرے مت تو ناز کرے کہ میں محمد دی بیٹی مت تو ناز کرے کہ میں سید زادی ہوں علی دی گھر والی ہوں حسنین دی امہ ہوں میرا لقب بطول میں حافظہ عالمہ ہوں میری بچی خیال کرے قبر دی چار دیواری حسب و نسب نہ پوچھ میری بچی قبر دی چار دیواری پوچھا ویسی عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احد میری بچی قبر دی چار دیواری پھر کے پوچھی نبی دی بیٹی عمل ہے نہیں یہ عمل بد چار دیواری پھر کے ہڈیاں کو پیس کے پوچھیا قبر کہ وہ محمد دی بیٹی بد عملی کیوں کی تھی تو میرے دوستو یاد رکھ لو 14 صدی دی میری ماں میری ہی دنیا تے ساری دنیا بیکار ہی اے دنیا دا شو اے دنیا دے مال و دولت اکٹھے کرن بیکار جڑے مرسے اللہ دی قسم یہ تیرے گھر دے دوست تیرے ہاتھ دے چلے بھی تیرے کنا دا والی آئی آپ لہات حسن تیرے کھدر دے ٹیٹرون دے پیارے پیارے کپڑے لہا گھنسیا پتنی یہ پرانے یہ نوے بھی نصیب تھی یا نہیں پھر ہی دنیا نال محبت لگن دی ضرورت کیا رین رفلت دیوی ترامرہ سو تو یار ندانا درندے جاگل پرندے جاگل ایک سم گئے تو انسان آسن کبرا اتے بوسن خبراں کیوں غافل تھے دیوانا کر یاد خداون باری کو اے بے عقل تو انسان او بی بی آئی جن گھر وچ اکا چادر سید الکونین فرمائے جا میرے صحابی کو بیت المال چو کچھ کپڑے کچھ سامان اٹھا حکم دی تعمیل دیر تھی گئی ہے اٹھا بی بیا گھر دے اندر ایویں پھڑک دی پیے جویں مچھلی پھڑک رو رو نڈھال تھی ادی اللہ اج تو ناراض تھی گئے میری حاضری تو میرے گھر والے کو کیوں دیر سورج نکلن تے آ گئے صحابی نہیں آیا بی بی آخی بھی اللہ اگر آج میرا گھر والا آیا تو میں اس وقت تک گھر کا دروازہ نہ کھلے جیسے خدا کے رسول کا فیصلہ نہ صحابی پہنچ گئی دیر تھی گئی دروازہ بی بیا نہیں کھلے دی دیر کیوں کی دی صحابی نے دروازے تے گھر دے درخواست پہنچائیے ناراض نہ تھی وہ جو صحیح نے حکم دیتے صحیح دی حکم دی تعمیل کی تھی ول بی بی دی چیخ نکل گیا دی خدا دا شکوہ کر رہے محمد دی دربار قیامت دل خدا کو کہا منہ دیکھ رو کے بی بی نڈھال تھی کہ زمین تے ڈھائی تھی اتنے تک سید الکونین کو اطلاع ملی ہے سید الکونین اٹھی کہ آپ آمن بی بی آتے میں دا خوش نصیب ہو بی بی آتے نے دروازے تھی محمد آپ دروازے پہ آ کے فرمائے میری بچی مبارک ہوئی میں محمد تیرے در پہ حاضر ہوں فاطمہ دا ابا دروازہ کو ادے قربان تھی وہ میں کو حیا آدھے میری وجود ننگا ہے میں کیویں میرے مدری کریم کملی اتار کے فرمائے میری بچی دنیا تے اے تیرا انعام ہے جو خدا دے سجدے کو اہمیت میری امت دی مومنہ اور تک نسا دیتی کہ ہی سجدے دی اہمیت اس قدر ہے اے دنیا تی محمد دی کملی ای پالے دروازہ کملی کو بوسا نہیں دیے ادھے سونا میں کو حیا آدھے جری کملی دا قسمہ خدا چاہتے میں کو وجود نیک نصیب جنا دے ہوں دے بڑوے نے نیک سبب دل کو صاف کر جا بندہ بتا مل پوی وطن مسلمانہ 14ویں صدی دی ماں آزاد بیٹھی ہے نکمی بیٹھی مگر خدا دا سیدھا نصیب نہیں تھی کیوں اس واسطے جو اللہ کریمی کو کتا کے صورت جو پلیت کر کو پلیت کو اپنے در پہ آمن نہیں دے دماغ نہ پھڑکل کدبا دیا مکھر سوائے نہیں
لسیا بلاول تسیا نو جنا وقت دی کھیر جب روغن جوڑ رکھل وچ بھانیاں دے تے اجو وپاری اینی سیدہ او کیا لسیا پلیسن تسیا نو جنا جم دے کھیر پھٹا ایک کیری مائی جنا ماما تے جنا مومنا تے مومن دی شان اللہ قرآن آپ پیش فرمائیے فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات آقا تو سبحان اللہ سدیدی میری ماں مسئلہ شریعت دا جب تک خاوند اجازت نہ دیوی خاوند دے گھر دی چار دیواری دی چولہے دی سوا بھی میل کے باہر نہ سڑ سکتی نبی صحیح فرمائے بیٹی جب تک ٹیکو علی اجازت نہ دے اپنے گھر دی چار دیواری دی کھڑکی کھول کے خالد بن ولید دی گھر والی سہیلی کو بھی گھر وچ نہیں آن سکتی مگر 14ویں صدی دی میری ماں تیرے تے دروازہ کھلے خاوند ہووے نہ ہووے گھر وچ جرا آوے تیرے تے دروازہ کھلے میری ماں قیامت دن خدا تے رسول کو کیا منہ دکھے ہو نبی دی دھی دے متھے کیویں لگسے جڑی نبی دی دھی خیر محرم اندھے کو نہیں دیکھن برداشت جڑی نبی دی بیٹی فاطمہ الزہرا پیدا قیامت دن نبی دی دھی دی جماعت جو وجنے کہ او تو او ماں دی او بیٹی ہے اللہ دی قسم تے آخری وقت حکم دیتے حسن حسین کو میرے بچے ہو میرے چار پئی تو جنازہ چوانے وہ وقت چوانے جس وقت مدینے دے لوگ رات کو سو گئے ہوون پرندے بھی جاگ دے نہ ہوون تاکہ اندھیرا ہوے اندھیرے وچ فاطمہ دا جنازہ چوانے تاکہ میرے جنازے دی چار پئی دی سفیدی تے